یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ قرآن مجید تے کعبے دا در اصل غلاف حسین جڑا حسین بیٹھے ذرا کم از کم سبحان اللہ اچھی آکے قرآن مجید تے کعبے دا در اصل غلاف حسین ہور جیادی مجرم دا کیتا جرم معاف حسین اور اے سامت قرآن بلیدہ نہیں دی خاصی آواز حسین لوگ رسول دا سجدہ یاد در اصل نماز حسین کر کے آنکھوں سبحان اللہ بل میں کیوں نہ آنکھاں ساری برکت حسین دیئے ہاں ساری برکت حسین دیئے ساری برکت حسین دیئے ساری برکت حسین دیئے اوہ جہڑا تو کلمہ پڑھ دے پڑھ دے پڑھ دے ساری محنت حسین دیئے حسین ذرا کے سبحان اللہ ہاں جہڑا تو کلمہ پڑھ دے پڑھ دے پڑھ دے ساری محنت حسین دیئے ساری محنت حسین دیئے ہاں نانا جیندہ پاک محمد کل نبی آدھا نبیے بابا کل ولی آدھا ولیے زہرا پاک مڑیے نانا جیندہ پاک محمد کل نبی آدھا نبیے بابا کل ولی آدھا ولیے زہرا پاک مڑیے جہڑی نیز دے تھائیے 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 او تلاوت حسین دیئے او تلاوت